الحمد لله العلي الجلي الولي الكبير الصلاة والسلام على النبي الحبيب الحبيب شهادة أن لا إله إلا الله لا إله إلا الله لا وحده لا شريك ونشهد أن سيد الكائنات فخرا وسرورا قدوة إمامة سيادة قيادة إمارة محمود رب الموجودات في السماء اسمه أحمد وفي الأرض محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدهنون
يرهقكم أنكم تكذبون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جناب محترم صاحب صدر گرامی قدر اور معززین سامعین المخلصین المسلمین، السلام علیکم. اللہ رب العزت دا بے شمار بار شکر ہے جس ذات حق نے پھر ایک مرتبہ مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے. جلسے دا جڑا اصل مقصد ہا او تو بیان ہو چکا ہے. امام المناظرین علامہ مولانا محمد یونس نعمانی صاحب نے پرجذبات معنی خیز انداز و الفاظ دے ذریعے تانوں بحمد اللہ و بفضل اللہ سیراب کیتا ہے. میں بھی رنجاں مرنجاں حالت صحت دے باوجود حاضر ہو چکا ہاں. اللہ رب العزت دے دربار وچ او الفاظ مطلوب ہن، او کلمے مطلوب ہن جنہاں لفظاں اور کلمیاں دے ذریعے میری تساں سب حضرات دی دونوں جہاناں وچ نجات اور سعادت نصیب ہو جائے. اللہ رب العزت نے ایک 1,24,000 یا کم و بیش انبیاء علیہم الصلاۃ والسلام دے اور انہاں دیاں امتاں دے حالات اور کوائف، اختلافات اور خرافات، انہاں دے اثرات اور آئندہ انسانی کائنات وچوں اختلاف مٹان دی خاطر کتاب چنی جس دا نام ہے قرآن مقدس. لا ریب بھی اور بے عیب بھی. دنیا دا کوئی چھوٹا یا بڑا انسان ہدایت دی طلب کرے یا ضلالت اور گمراہی کو نجات حاصل کرنا چاہے، اتفاق اور اتحاد دی دعوت دینا چاہے یا انتشار فتنہ فساد تے اختلاف کو محفوظ ہو کے رہنا چاہے تو اس دا علاج دسیا صرف اور صرف قرآن مقدس.
حتیٰ کہ اپنے رسول کریم آخو صلی اللہ علیہ وسلم حضرت رسول کریم دے ذمے بھی تاکیدن فرما دیتا کہ دنیا دا کوئی مولوی، کوئی پیر، کوئی مسلمان یا کوئی کافر، یہودی ہوئے، عیسائی ہوئے، چھوٹا ہو بڑا ہو، جب بھی جداں بھی تواڈے پاس آویں کوئی فیصلہ لائے کے، کوئی جھگڑا لائے کے، تو میں اے میرے پیغمبر تانوں مت دے رہا، نصیحت کر رہا کہ اپنی زبان نال، اپنے دل دماغ نال، یا کسے دنیا دی کتاب نال، یا اپنی حدیث نال، کسے دی حدیث نال، کسے دی بات نال فیصلہ نہیں کرنا۔ فَحْكُم بَيْنَهُم بِمَا أَنزَلَ اللَّهُ، میں جڑا یہ قرآن پاک نازل کیتا ہے اس دے ذریعے ہی فیصلہ کرنا ہے، اور کوئی طریقہ نہیں فیصلے کرنا۔ ہاں اپنی زبان نال سمجھاؤ، وہ بن جائے گی حدیث۔ فیصلہ کرنے والی کتاب ہے تو صرف قرآن پاک ہے، اور کوئی کتاب۔ تو پھر نصیحت فرمائی وَاحْذَرْهُمْ أَن يَفْتِنُوكَ، میرے پیغمبر ذرا ڈٹ کے رہے، ذرا ہوشیار ہو کے رہیو۔ کیوں؟ جس وقت تو میرے لاڈلے پیغمبر صرف اکیلی کتاب قرآن پاک دے اتے دار و مدار رکھ سیں، اتحاد دی دعوت دی بھی اور اختلاف دے مٹاون دی بھی، تو پھر بڑے جھکھر جھولے چل سے۔ این یفتنوکا، کدے او چٹی داڑھی والے تے بڈھڑے تے او پرانے کافر، وہ کدے بھیس بدل کے آسے۔ اور سارے چٹی داڑھی والے تو نہیں نہ برے ہوتے، اگر ساڈا صدر ہی تو چٹی داڑھی والے ہے، تہاڈا 99 مسلمان کٹھا ہوئے تو یہ ایک وال نال ہی نہیں مل سکتا۔ یہ اللہ پاک دی اپنی تقسیم ہے۔ این یفتنوکا، بڑے بھیس بدل کے، بڑے بہانے بنا کے، اور بڑے بڑے لباس بدل کے آ کے تیرے سامنے ایو جے بیان دے سن بھئی کیویں محمد پاک قرآن تو تھڑک ونجے، سارے جہان نو چھوڑنا پوی، بیت اللہ چھوڑنا پوی، مدینہ چھوڑنا پوی، جان کو لو ہاتھ دھونا پوے، دھو چھوڑیں، مگر قرآن پاک نو چھوڑن دی اجازت اے نہ چھوڑے۔ اللہ کیوں؟ اصل بات ہے میرے پیغمبر، اور جتنی ہی کتاباں ہیں وہ ساریاں حدیثاں ہی بن سکتی ہیں، اس تو زیادہ تو نہیں بن سکتی۔ تو میری کتاب جڑا قرآن ہے یہ صرف حدیث نہیں، یہ احسن الحدیث ہے۔ یہ دے نال دی حدیث مڈھو نہ میرے جہان تے نہ میری دکان ہے۔ اس واسطے اسے نو معیار بنا چھوڑیا ہے، جیڑا بندہ اس احسن الحدیث قرآن تو کنی کٹاویں لگے انہیں سمجھے پکا خبیث ہے، تو اس نے آکھے فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ، خنزیرہ جلے اے احسن الحدیث نہیں منیندا، کالا کالا رسول اللہ علیہ حدیث نہ لگتا کہ ہے تو فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ، ہزار واری جو کھلا کہ قال قال رسول اللہ یا قال النبی صلی اللہ علیہ وسلم یا قال الامام یا قال الولی، اس رو پہلے آکھے
کہ یہ ساری حدیثاں بے شک ٹھیک مگر پہلے یہ دس جو احسن الحدیث جنوں اللہ آپ آکھیا ہے وہ تو قرآن ہے او منیا ہی کہ نہیں منیا جی او نہیں منیندا تو ان حدیثاں تے تیرے منن تے لعنت ہے تا انہاں دے منن دا ثواب ہو سی جے پہلے قرآن علی حدیث نو منے سی تاکید کی تھی تے پھر چلدیاں اللہ کریم نے انداز تھوڑا جہا بدلیا تے فرمایا فلا اقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظیم فلا میں بہو سمجھایا بہو ہے مگر انا منی ایک بھی نہیں فلا فے نتیجے دی اللہ صحیح فرماندا ہے یہ جو میں پچھوں سارا سمجھائی آیا نتیجہ کے نکلے لا اے منیندے نہیں ہن میں کے کریندا ہن قسم چاہ کے سمجھیندا او کیویں آدا او قسم بے مواقع النجوم رات دے وقت جڑے برج جتنیاں کھتیاں جتنے ستارے اپنی اپنی جگہ تے چمک دے ٹہک دے دمک دے جھلک دے کھلے ہوندے تا پتہ لگدا ہے جو ادوں سورج دی آمد شروع ہون والی ہوندی ہے اجن توڑی اپنے پھر بھٹے تے ابرو سورج پٹیندا ہی نہیں تے رات وچ کھلے ہوئے چمک دے دمک دے چند ستارے اے مڈیاں اپنیاں بن کے اپنا سر لکاون دی تجویز پہ کریندے ہوندے جو روشنی دا بادشاہ آندا پیا ہے ایدے آون نال ساڈی پوچھ پرتید کائی نہیں آونی اس واسطے قسم چاہ کے پیادا میرے پیغمبر جویں سورج دی روشنی آون والی ہوئے تے چن تے ستاریاں دیاں روشنیاں کم نہیں دے سکدیاں ہن تاں او بھی روشنیاں پر او تھوڑی ہن جے تھوڑی سورج دی روشنی نہ آوے انہی طرح ساری کائنات دیاں حدیثاں تے کتاباں ہن تاں او بھی کتاباں تے سچیاں پر اس تھوڑی کم دیونا نے جے تھوڑی قرآن والا سورج کائنات وچ نہ آوے قرآن پاک والا سورج چڑھ ونجے نہ تورات والے تارے دی ضرورت ہے نہ حدیث والے چن دی ضرورت ہے نہ ولی والے من دی ضرورت ہے نہ تیرے پیر والے دھن دی ضرورت ہے نہ حضرت والے چمن دی ضرورت ہے او تھوڑی ضرورت پوسی کائنات نو باقی چیزاں دی جے تھوڑی قرآن دا سورج ابھر نہ ونجے اللہ اقسم بمواقع النجوم جویں ستاریاں دے ڈھہن دیاں جگہ بھی اللہ کریم فرماندا ہے میں معین کر دتیاں انہیں جنہ دلاں تے قرآن دے بارش دیاں قطرے ون کے ڈھانن او دل بھی میں آپ منتخب تے مقرر کر دیتے ہر بندے نو نصیب نہیں ہوندا میں دل پہلے پہچان گھندا کہ کیڑا دل ہے جڑا اس قرآن والی رحمت دی بارش دیاں کڑیاں قبول کرن واسطے تیار ہے جے دل اندر کھلوتی ہوئے اروڑی گند دی ترقی ہوئی باویں ہوئے مولوی وڈا پڑھیا ہویا کتاباں انہیں لڈی ودو سی جویں کھرکے دی کنڈ تے سلا لڈیاں ودیاں ہوندیاں مگر قرآن پاک دے دل وچ نہ ورسی کما سل الحمار یحمل اسفارا
جے قرآن اس نو آندا تا کتاباں چاہ کے نہ ٹردا. کئی سمجھ آتی تو کئی سمجھ آتی پئی ہے صوفی کما سلے ہاں توراتاں دے منڈ لگے ہوئے, انجیلاں دے منڈ لگے ہوئے, زبوراں دے گڑکھو لگے ہوئے, صحیفیاں دیاں منڈیاں لگیاں ہویاں, مگر اللہ فرماندا ہے کئی کتاب ہی نال نہ چاہے میرا پیغمبر. فحکم بینہم بما انزل اللہ. وہ کتاب کافی ہے جڑی کتاب میں ہن اتاری ہے تے او کی ہو گئی ہے اللہ نزل احسن الحدیث کتابا. اس نے نال بھی سونی حدیث نہ میں کئی بنائی ہے نہ دنیا دے ہتھیں آئی ہے. یہ کتاباں تاہیں چاہیے ودا ہے ایک حرکات کھوتا جو ہے نو قرآن دا پتہ کوئی نہیں. جے قرآن دل نے چوندا جے دل بھریا ہویا ہوئے تو زبان کبھی چک نہیں مریں دی. دل بھریا ہویا ہوئے کان کہیں توتی در دھیان نہیں کریں دے. دل بھریا ہویا ہوئے ہاتھ کہیں غیر محرم در نہیں ویندے. دل بھریا ہویا ہوئے اور کہیں بوہے تے پیر ٹور کے نہیں ویندے. کیونکہ اس بے ایمان دا دل قرآن کو لو خالی ہے. اس واسطے دنیا دیا کتاباں دا چیلنج تا دیندا ہے, اللہ دے قرآن والے پاسے نہیں آندا. کئی سمجھ آتی پئی وہ مچھالا گھر واج کے وقت اتنے گل ہی کڈن پہ کرنے. جو قرآن تے حدیث تو باہر میں نکلا تو شالا اللہ اتھائی سور دی شکل چکرے میری. سارے بھار چھوڑ دے میرا پیغمبر. انہیں سارے بازو ٹوٹ وئی سن تے ہڈی کانے تھی وئی سن. یہ مار کے دے مانڈے کڈھنے نہیں تو ہکو طریقہ ہی او کتاب اپنے ہاں نہ اللہ جڑی کتاب دے وچ نہ عیب لبھے تے نہ کوئی رائب. یہ بزرگ کنڈ کیوں کیتی بیٹھا بیٹھے. اچھا اچھا ٹھیک ہے معذور ہے تو بات کوئی حرج نہیں, کوئی حرج نہیں. ماشاء اللہ جزاکم اللہ. توجہ ہے. فلا اقسم انہوں کوئی فائدہ نہیں ہویا میرا سونا لاڈلا محمد رسول اللہ. اس واسطے میں قسماں چاہ کے ہوں گل پیا کرے نا تے کہیاں قسماں چاہندا ہے وہ اللہ پاک. اللہ کریم فرماتا ہے بے مواقع النجوم. یہ جڑے ستارے انہاں دے ڈھان دی لہن دیاں جہیں دیاں قسماں کہ کیویں اپنی اپنی جہاد تے آ کے ڈھاندے تے لاندے تے باندے. اس ویلے آندے جڑے لے پتہ لگنے جو سورج آیا کیسا آیا. یہ کیوں قسم چاہیے سمجھائیے اے گل اللہ پاک نے جویں سج دے آمن نال سورج دے آمن تو پہلے مڈیاں بن کے چن تے تارے اور بھی منہ لکا ویندے. انہی طرح قرآن نو سورج سمجھ میرا محمد. جہلے قرآن پاک آونے اس ویلے کتاباں بھی دنیا دے اتے کم نہیں دے سکتی. حالانکہ توجہ ہے چند حیا کریندا ہے ستارے حیا تو منہ لکا ویندن. اس واسطے جو ایڈی بڑی روشنی دے سامنے اساں کیویں کھلو کے ڈھمکو ڈھمکو لائیے. مگر وہ ملا کیڈا بے حیا ہے جڑے قرآن جڑے سورج دے مقابلے وچ چند تے تارے بھی حیات وکھی نوٹ ویندن. ایہو سورج تا قرآن پاک ہے
قرآن پاک دے آیا تورات بھی اکھی نوٹ ویندی ہے انجیل بھی زبور بھی مگر ملا تا اس تو وڈا بے حیا ہے جڑا قرآن دے آیا ہور کہیں کتاب چو ہدایت ون تلاش کرے انہو لقرآن انہو لقرآن پکی گل سمجھے وہ میرا سونا لاٹ پیغمبر انہو لقرآن او سورج جڑے سورج دیاں قسماں میں پیا چہندا او کیڑا سورج ہے انہو لقرآن او قرآن علی سورج ہے اچھا اللہ سائیاں کو اس قرآن دی تھوڑی جی کہانی تاگا لمبی سنا تاکہ پتہ لگے کو کیڑی شان ہے تے کیویں آندا ہے تے نالے ایدا بھی پتہ لگے ایڈے اچے شان والا قرآن جڑے جوان دے نازل پہ ہوندا ہے او دی شان دا بھی پتہ لگ ونے کائنات انہو لقرآن کریم فی کتاب مکنون وہ قرآن پاک لکھیا ہویا ہاں کہ ہے لکھا ہویا کتاب وچ لکھا جمع کیتا ہویا لوہن ایک تختی دے اتے لکھیا ہویا لو محفوظ دے مقام عرش معلا تو اتے لو محفوظ دے مقام تے یہ لکھیا لکھایا تختی تے لکھیا ہویا قرآن تے ادا ہی مکنون لکی چھپی جہاں دے اتے پیا کہے نو پتہ کوئی نہ جو قرآن ہے کی ہو گیا کہے نو پتہ کوئی نہ جو قرآن کیڑی چیز تے لکھیا ہویا ہے کہے نو پتہ کوئی نہ جو قرآن کتھے موجود ہے میں تاں اتاریا اس قرآن نو تاکہ قرآن دے مکان دا بھی پتہ لگ ونجے شان دا بھی پتہ لگ ونجے تے جیندے اتے نازل ہویا ہے اس جوان دا بھی پتہ لگ ونجے فی کتاب مکنون او تحریر جڑی آئی او لکی چھپی تحریر آئی لوح محفوظ علی تختی دے اتے میں نوٹ کیتی آئی جدا میں ارادہ کیتا جو اس نو تلے ظاہر کراں اتار دے وہاں قرآن پاک نو لکیا چھپیا نہ رہے ونجے ظاہر باہر رڑے تے آ ونجے لکھیا ہویا چھڑا نہ رہے ونجے پڑھیا جاوے او لکیا چھپیا نہ رہے جاوے منصہ شہود تے جلوہ گر ہوئے اسے ہکے تختی دے اتے نہ لکھیا رہے ونجے اور کہے تختی تے منتقل کراں 14 طبقہ دی کائنات وچ میریاں نظران لگیاں تے ساریاں تختیاں اس تختی دا مقابلہ نہ کر سکدیاں جڑی تختی تے قرآن لکھیا ہویا جو میں اپنی نظر معرضی کیتی ہکا تختی ہو جئی ملی جڑی تختی بنائی ہوئی میری آپ دی تے او تختی ہو جئی آئی جڑی اس تختی تو اعلیٰ تختی آئی جے کر اس دے برابر ہوندی تا اتھائی لکھیا پیا رویا جے اس تو گھٹیا ہوندی تا اتھائی لکھیا پیا رویا پر میں اللہ کریم نے محبت دل دی تختی ہو جئی بنا دیتی جو اس تختی نالو بھی اعلیٰ شان رکھ دی آئی اس واسطے اس تختی تو منتقل کر کے محمد دے دل دی تختی تے میں قرآن نازل کر دیتا اتھے لکیا چھپیا ہاں اتھے ظاہر تھی گیا اتھے چھڑا لکھے ہویا ہاں اتھے پڑھی میں لگ گیا مطلب کہ ہاں
بے عیب تے لا ریب کتاب کو نازل کیتا تاکہ یہ کمالات دا پرتاؤ میرے محمد تے وجود تے پیدا ہوئے تے جویں او قرآن لا ریب تے بے عیب ہے انجے میرا محمد دا مقام ہی لا ریب تے بے عیب بنے تے دنیا کو وقت چیلنج دیواں کہ کائنات اندر دو چیزاں چنیاں ہیں، ایک زمین تو چنی ہے، ایک عرش برین تو چنی ہے، اور کائنات والوں نہ عرش برین والے دے نال دا کوئی ہے نہ زمین والے دے نال دا کوئی ہے، نہ ہمارے بزم خیال میں، نہ دکان آئی نہ ساز میں، میرے پاک پیغمبر دے نال دا دنیا چ کوئی نہیں، نہ میری دکان چ موجود ہے، نہ قرآن پاک دے نال دی کتاب موجود ہے۔ یہ خطاب سنو تو محمد دا سنو، یہ کتاب سنو تو قرآن پاک والی سنو۔ ول اپنے رسول نو کیا کیا ہن تواڈے دوہاں دے وچ ایک ترتیب دیواں ہے چاہو اج نہ ہوئے نہ جو کوئی قرآن در بھجدا کھلوے تو کوئی کالا کالا رسول اللہ در تے اختلاف نہ پیا کھلوے نہ تواڈا ایک لائن ڈوری تیان کر چھڑائے۔ اللہ کریم دے پاک پیغمبر نے جڑے ویلے سوال کرن والیاں کیتا کہ اے محمد اے قرآن نہیں چاہیدا تے دوجا کھنا، اللہ دے پاک پیغمبر فرمایا ان اتبع الا ما یوحی الی، میرا تو حال ہے کہ قرآن اگوں ٹردا ہے تے میں بولو قرآن اگوں چلدا ہے تے میں، اللہ فرماندا ہے اتل ما اوحی الیک من الکتاب، اے میرے پیغمبر جویں ایک کلمہ دوجے کلمے دے پچھوں ٹردا ہے تے تلاوت بندی ہے، انہیں قرآن پاک کو تو اگوں رکھ تے آپ پچھوں ٹر، اگیں ترتیب ہوئے سارا جہان تے جوان دے پیچھے تے تو جوان اس قرآن دے پیچھے، قرآن پاک دی اقتدا تو نہ چھوڑ تے تیری سنت دی اقتدا پورا جہان نہ چھڑے سی، تے تو بھی قرآن دے مقابلے چ نہیں آونا، جتھے کال اللہ ہوئے اتھائیں کال اللہ رہ دے، جتھے کال اللہ نہ ہوئے اتھے اپنی گل چا کریں، اللہ دی مرضی پئی تا رہن دے سی نہیں تا ہور اوڑا تے بننا بنا دے سی۔ اللہ دے پاک پیغمبر نے دس دیتا ہو لوگو میں ہوا یا تسا ہو، قرآن پاک یہ ایسی کتاب ہے جویں میں کوئے دے پیچھے ٹرنا پوندا ہے انجے میری امت نو بھی یہ دے پیچھے ٹرنا پو۔ تو سات اج ایک پاسے پڑھ دیو قرآن تے دوجا مولوی دو کھول کھلوندا ہے کتاباں دی دکان، ول فیصلہ کوئی کرے نہ جو ہے وجہ شیطان، کیوں اللہ دیتا ہے اعلان کہ کتاب اللہ ایک سورج ہے، اس سورج دی روشنی دا مقابلہ اتھے کوئی کتاب نہ آسمان والی کر سکتی ہے نہ زمین والی کر سکتی ہے، تے ایک ڈی کھلوتا ہے پرت لکھے ہوئے ملفوظات لکھے ہوئے، اے اکابرین دی کتاباں لکھی ہوئیاں اور قول کٹورے لکھے ہوئے، اور شیطان نو کوئی سینگ لگے ہوئے ہوندے نے، ایہو تا ہوندے نے کہ جڑی کتاب نو اللہ پاک فرماوے اے فیصل کتاب ہے، اے حجت کتاب ہے، اے آخری کتاب ہے، لاجواب کتاب ہے، محمد دا صحرا کتاب ہے، محمد دا قدوہ کتاب ہے، محمد دا امام کتاب ہے، محمد دا پیشوا کتاب ہے، محمد دا گہنا کتاب ہے، محمد دا زیور کتاب ہے، محمد دی حجت کتاب ہے، محمد دی سنت کتاب ہے، محمد دی سیرت کتاب ہے، محمد دی حجت کتاب ہے، محمد دی محنت کتاب ہے، محمد دی عظمت کتاب ہے، محمد دی منقبت کتاب ہے، محمد دی سیاست کتاب ہے، محمد دی شریعت کتاب ہے، محمد دی دیانت کتاب ہے، محمد دی وجاہت کتاب ہے، محمد دی صباحت کتاب ہے، محمد دی ملاحت کتاب ہے، محمد دا جمال کتاب ہے، محمد دا کمال کتاب ہے، محمد دا اعمال کتاب ہے، محمد دا اعمال کتاب ہے، محمد دا عنوان کتاب ہے، محمد دی شان کتاب ہے، محمد دی آن کتاب ہے، محمد دی کمال کتاب ہے، محمد دا اعلان کتاب ہے، اور محمد دا قرآن کتاب ہے۔
تے ہر شے سندا ہے تے اللہ دا قرآن نہیں منیدا، ہور شیطان کی جو مول لگنے پوندے نے. کئی سمجھ آتی کئی نہیں سمجھے نہیں پہ ہو. اچھا توجہ کرو، اللہ کرے کہ میں یہ اسٹارٹ تھی ہے نا. اچھا جناب، انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون. ہاں ہن گل تھی ایک گل جو قرآن ہے بھی صحیح تے والے دوسریاں کتاباں در بھجدا ہے. اللہ سائیاں وچ گل کے وٹ تک اے جو بھجدا رہا ایران توڑی بھی، یہ جو بھجدا رہا ہندوستان توڑی بھی، چنگا بھلا لکھیا پڑھیا وڈا بہمونے تے ساریاں کتاباں چاہی ودا تے قرآن دے نیڑے کیوں نہیں آندا؟ اللہ فرماندا لا یمسو الا المطہرون. قرآن دے نیڑے ہو آندے جڑے پاک ہوندے نے، مڈھو دا پلیت جے میں کوڑا کھا تے میرے تے کیس دائر کر دے. لا ہائے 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 آکھا چاہ توجہ کر، اللہ کا نامن توجہ کر. ایک ایک انداز قرآن کے خلاف ہے. قرآن پاک آتا ہے مناظرے دا چیلنج دے میرا پیغمبر. توجہ ہے، اطاعت ہے نا مباہلہ. اللہ فرماتا تیرا مقالہ پہلو مناظرہ ہے تو پیچھے مباہلہ. تو مناظرہ کیوں؟ مناظرے دا چیلنج دے میرا پیغمبر تے آکھ انہاں نوں ایتونی بکتاب من قبل ھذا او اثارت من علم. او یہودیو، او عیسائیو، او مشرکو، کداں آخیا چٹی داڑی والے ہو بول. یہ جڑا شرط لینا جو چٹی داڑی والا ہوئے ہے ابو جہل کے نہیں. اللہ دی کتاب جو نہ تے ٹھٹ چکائی نہیں. اصل اللہ فرماندا ہے ایک گند دی اروڑی ہے تے اے بھاویں جتنے ملک پھردا رہا ہے ایک گند کھاندا رہا ہے تے گند دی اروڑی بن ونجے اوتھے اللہ دی کتاب دی رحمت دی بارش کدے آ سکتی نہیں دے وچ. دنیا دی ہر کتاب منے سے مگر اللہ دے قرآن پاک دی گل منن واسطے تیار. تے جے ہے کوئی منیندا ہے تو آؤ قرآن پاک تا آدھا ہے مناظرے دا چیلنج کر. حل عندکم من علم، حل عندکم من علم فتخرجوا لنا، حل لکم من سلطان حل عندکم من علم. آنکھو میرا جگ تے جیویں محمد، او میرا سونے دا لاٹ پیغمبر، آنکھ وج گج کی آنکھ در مویا تے بجوانو سار کے آنکھ. حل عندکم من علم فتخرجوا لنا. او لایا کوئی علم ہی نے تا میدان چلایا پرا پرا اپنیاں بیٹھکاں تے اپنیاں کوٹاں تے جلسیاں تے اپنیاں حویلیاں چ بہ کے ڈھڈ کٹی رکھ دیو، ڈھڈ پٹنیو، میدان چ نکلو. آؤ میں محمد حاضر ہاں. تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم الا نعبد الا اللہ. تہاڈا بھی دعویٰ جو لا الہ الا اللہ، میرا بھی دعویٰ ہے. آؤ پیڑے چ نکلو، دنیا نو پتہ لگے کہ تساں جڑا لا الہ الا اللہ پڑھدے ہو اے میرا جھوٹ تے دھوکھا تے فراد. حق سچ دا کلمہ ہے تے محمد پاک دا کلمہ. گل سمجھ آ گئی؟
یہ چیلنج نہیں دیتا؟ بولو تے جڑے لے چیلنج تو مل گئے، چیلنج تو مل گئے، فین تولوا مل گئے جڑے ویلے، اس ویلے اللہ دے رسول فرمایا مت آؤ چنگا جو مناظرہ نہیں کریں گے تو کیا کرو؟ مباہلہ کرو۔ تے مباہلہ جن نے آخیا اس نے نہیں آخیا تانے تو بڈھڑے نہ آون تے چھوہر لگے آون وچھیرے، ہاں قرآن تو ود کے جڑیاں شرطاں تے کوئی قید لیندا ہے۔ اللہ دے پاک پیغمبر اپنی زبان نال آکھیا خدا دی لعنت ہوے اس دے اوتے جڑا اللہ دیاں کتاب والیاں شرطاں تو ود کے کئی شرطاں لیندا ہے تے حداں لیندا ہے۔ عائشہ صدیقہ ہی فرماندی ہے تے عائشہ دا خاوند محمد مقبول صلی اللہ علیہ وسلم ہی فرماندا ہے، دوویں فرماندے نے اللہ تے اللہ دے رسول دی لعنت ہوے اس تے جڑا او شرطاں لیندا ہے جڑیاں شرطاں اللہ دی کتاب وچ موجود ہی کہ اللہ دی کتاب یہ نہیں آتی بھائی کالی داڑھی والا آئے تو چٹی داڑھی والے، یہ پتا ہے کالی داڑھی والے جڑے نا یہ جڑے بفر چ پمتے تو آندرا کر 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 کرے دیا یہ تو اس میرا تو انہی تجربہ ہے۔ یوسف علیہ السلام ایک بار یہ زلیخا کا متولی بن کھلوتا ہوا معلوم ہوتا انہوں نے گھر جمی ہوئی ہے بی بی زلیخا تے بی بی میں آخیا کھلو تو صحیح، وقت آخری اپنی سٹیج بھول گئی اس میری سٹیج تے آ کے آخر لگا مینو اس مسئلے کی تحقیق کا میں غلطی کی جڑا کچھ کیتا چلو یہ بھی عادت ہے نا قرآن پھر تے چاون دی، مسلمان دی عادت ہے پڑھ کے سناون دی تے چوراں دی عادت پھر تے چاون دی، یہ چلو چاہ کے سر تے قسم چاہ کے آخر یہ لفظ تو آخیا کہ نہیں اپنی سٹیج بھول گئی میرے سٹیج تے آ کے آپ آخر لگا لوگوں مینو اس مسئلے تحقیق کا ہی نہیں تے ککڑ تے بٹیرے جی تسا لڑائیں گے تسا آتے وے مولوی آپس بھڑن تے بھیڑ دیکھوں نہ سکا نہیں سے بھڑ دے ساکو اس مسئلے تحقیق کا ہی نہیں۔ اللہ محمد سعید جڑا کو جاتا کھڑا ٹھیک کھڑا اس لیے میں ٹھیک ہم تے ہوں کا دب گیا وہ صافہ بھول گیا بلوچان دا ضلع سے گوتھے والا یہ لڈو کمرے بیٹھا کے چاہو تو منجی تو تلے ٹھہرنے لگا جو ایک ہی دے آ گیا انہیں آخیا جناب مناظرہ پہ ہوتا ہے آخر میری انسلٹ چ کرائی نے اتنے سابے چ ایک گھنٹہ بعد ٹھہر کے انہیں سدیا تھا ہائے ہائے وہ گل سنائی چ آ جو گئی جل ونج کے انہیں وٹنا چاہ رہے ہیں تو انہیں آخیا مناظرہ کر یہ آخر لگا پہلو اپنی شرافت کا ثبوت دے دے میں خانہ خدا چ بیٹھ کے تیرا گل کرنا جی میں زیادتی کرا تو اللہ میری شکل اتھائی پھٹا دے شرافت کا ثبوت پیش کرے شداد بیٹھا سیال اس آخیا تو کوئی چھوڑ دے بڑی جو تو کوئی پوچھنا شرافت کا ثبوت جی یہ گل میں غلط پہ کرنا تو دنیا گواہی نے بن کے پوچھو خود اس کو نہیں پوچھو میں تینوں اس آخیا کہ نہ اس کو پیچھے حجرے چ کیوں نہ بیٹھو یہ شرافت دا ثبوت گل تو ٹھیک آئی جی کوئی کہیں کوئی شرافت دا ثبوت منگتا ہے تو تاں جی میاں تھا کوئی چھوڑ دا کام کرنا یہ نیک ہے کہ برا ہے جی یہ جی گل ہے تو میں قسم چاہ دے گا تو جس راہ نہ جاوی جو تو پد کے پوچھنا جی دے تو دے کر دیوڑی لوڑی کا اشارہ ہی جی شرافت دا ٹکے کیوں کرے نا تینوں محمد شفیع مولوی کبیر والے اس سچ آخیا تو اپنے پیو دی تھارے قرآن چاہ کے دے میں اپنی تھارے قرآن چاہ کے دے بڑو اس کو پیچھے چیلنج نہ دیتو وہ الزام لینا وعدہ تیرا پیو سکول دا ماسٹر آ تو اس بھی صاحب وہ 9 چھوڑا دا کیس ہے تو وہ دی صفائی چ دے میں اپنی صفائی چ دے شرافت ثبوت منگنا ہے بے حیا زمانے دا الف نو کلی جاننا ہے جاہل زمانے دا تینوں پتہ کیا ہے کہ خدا دے قرآن دا تقدس کتنا قدر ہوتا ہے کائنات اسا تو جان بوجھ کے خاموش رہنے ہیں بھائی چلو چٹی داڑی والا تہے کیویں ہے تو ابو جہل دے حق چ اسا چپ کر رہے دے تو خواب عبداللہ ابن سبا والا پاک ادا کرنا تو کہتا چاچا لگتا کون اج معاف کرے تیرے سب تو زیادہ عزت دا مقام چلتا ہے تو اللہ دی کتاب تو چلتا ہے بول اللہ دی خدا دی کتاب وچ اگر بات نہیں ملی کہ پھر تو چل محمد کریم دی بات دی طرف ترتیب اگر تو بگاڑ دیتی
تا شیطان تے قرآن دا منکر برسے کیونکہ ترتیب اللہ نے بنائی ہے اگو قرآن چلے پچھو میرا جوان چلے تے پچھو سارا جہان چلے اگو اللہ دی زبان چلے پچھو محمد دی زبان چلے پچھو باقی جہان چلے جن خدا دی کتاب دا وار آندا تے بھائی تے کتاباں کٹ لینا کیوں وہ کیا وجہ ہے خدا دی کتاب ہے تو کھوٹ ہے وقت لکھیا ہوا ہے تو تساں بھی ہر نولی والے جڑے ہو تو وہ ہر نولی تہاڈی ہوگا کسٹرائل بنائے بندہ ہو تساں کوڈی پھنی دینا تساں ہی تماشا بنا رہے تھوڑے اتنا عقل تو شعور بھی نہیں کہ جھوٹا کون ہے تے سچا کون ہے ایک بندہ پیٹ رہا ہے تے دھاردار کر رہا ہے کہ لوگوں خدا دی کتاب مقدس تے محمد دی زبان منور اگر کائنات الٹ پلٹ ہو جائے آسمان زمین ٹوٹ پھٹ جان مگر خدا دی کتاب تے محمد تے خطاب دی ترتیب نہیں بدلی جا سکتی تو سا تماشا بنا کے دے جی او اتنی کتاباں لئی بیٹھے جو کھوتے تو نہیں سمجھتے بنا مراد کھرکا پہلے ویک تصویر تا منکری کافر ہے ترتیب پہلے قرآن ہے تو پیچھے محمد کی زبان ہے قرآن چو پہلے مٹھ بن تے تا مکمل بن کر حدیث تے جو قرآن نو چھوڑ گیا تو اللہ فرماتا فابے ای حدیث ہے ہن اگلی حدیث تے ونجن دی بوتھی تیری حیث ہے نعرہ تکبیر سب توحید و سنت اچھا گل سناواں چا سچی گل قال النبی صلی اللہ علیہ وسلم کلما ہلک نبی خلفہ نبی ستکون بعدی خلفاء او کما قال سید الانبیاء یکونون بعدی انبیاء تکون بعدی الخلافہ اللہ کے پاک پیغمبر فرماندے حدیث محمد الرسول اللہ کو صلی اللہ علیہ سارے کو صلی اللہ علیہ وسلم بمب کیا کو صلی اللہ علیہ وسلم اچا ڈنڈ گھٹ کیا کو صلی اللہ علیہ وسلم آکو صوفیہ صلی اللہ علیہ وسلم آکھ ویاک صلی اللہ علیہ وسلم اللہ کے پاک پیغمبر محمد الرسول اللہ فرماندے جدن اگلے نبی مر ویندے ہن توجہ ہے حالکہ نبی جدن اگلے انبیاء وچوں کوئی نبی موت دا پیالہ جام پی ویندا تے مر ویندا او دا خلیفہ بندا ہا پچھے کا دعا نبی اس دا خلیفہ کے بندا بولو پہلے پیغمبر جڑا مر ویندا ہا او دا خلیفہ بندا ہا تا نبی بندا لوگو میں جدا مرنا ہے میرے بعد خلیفہ نبی نہیں آونا نبی نہیں خلیفہ بننا میرے بعد نبی نہیں آونے خلیفے آونے کہ آونے پر اے دسیا ہے خلیفہ اس ویلے ہونا ہے جڑا اگلا مر ونجے بولو جی اگلا جیندا ہوگا تا جیندیاں دی گدی تے بہندا بولو بولو پیری مریدی لیا کلما ہلک نبی خلفہ نبی اے اللہ دے پاک محمد دی زبان
حیا والا تے حلال نطفت من ویندا ہے، محمد رسول اللہ دی زبان دے انکار کرن والا بندے دا تخم بھی نہیں ہوندا۔ جویں قرآن دی آیت دا مننا فرض ہے، انجے محمد کریم دی حدیث دے لفظ لفظ دا مننا فرض ہے۔ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے کلما ہلاک نبی خلفہ نبی، جدا کوئی نبی دنیا تو مر ویندا او دا خلیفہ نبی بن کے آندا، لوگو میں جدا مرنا ہے میری موت کے بعد نبی تا نہیں آنے پر خلیفے آنے۔ بولو یہ محمد پاک سچ آکھیا ہے کہ نہیں؟ بولو یہ سچ آکھیا کہ نہیں؟ جے سچ محمد کریم فرمایا ہے تو ول انہاں دے کافر ہون وچ شک بھی کوئی نہیں۔ کیوں؟ جے کر محمد کریم زندہ تا ابو بکر خلیفہ کیویں بنیا؟ توجہ ہے، وپار بھی سب کچھ تے سوال کر لے کہیں شبہ پوے تو اللہ دا پاک پیغمبر جو فرماندا ہے نبی مر ونجے تا خلیفے بن دے۔ محمد پاک جے کر جیندا ہا تا ابو بکر خلیفہ کیویں بنیا؟ جے کر محمد جیندا ہا اٹھائی مدینے چ اسے حجرے دے اندر انہیں جے جیندا تا حضرت عمر خلیفہ کیویں بنیا؟ جے محمد جیندا تا عثمان خلیفہ کیویں بنیا؟ جے محمد جیندا تا حضرت علی خلیفہ کیویں بنیا؟ شیعہ نو انہیں برا بھلا تھا بے ایمانا، حالانکہ کافر تاصل تو ہوئے جو محمد کریم نو جیندا بھی سمجھے نہ تے خلیفہ بھی نال منے نہ، حالانکہ جیندے پیغمبر دا خلیفہ دنیا چ ہوندا ہی کوئی۔ کئی سمجھ آئی لے؟ کلما ہلاک نبی خلفہ، جہڑے ویلے نبی فوت ہونی تا نبی دی گدی دے اوتے بہن والا خلیفہ آندا ہے۔ بول نبی دی گدی دے اوتے بہن والا خلیفہ آندا ہے۔ جے نبی جیندا ہوئے تا نبی جیندے دی گدی تے بہن والا خلیفہ نہیں بن سکدا۔ کہ جڑا بندہ دا نبی پاک جیندے بیٹھن مدینے چ تے روضے وچ تے اسے عائشہ صدیقہ دے حجرے وچ وت شرم نے ساندا بے حیا نو جو وت دے خلفاء الراشدین خلیفے تا ہون جے منے پہلو جو حضرت ابو بکر دے وقت چ محمد کریم دے اوتے موت آئی، حضرت عمر دے وقت چ موت آئی، حضرت عثمان دے وقت چ موت آئی، حضرت علی دے وقت کی موت آئی، 36 سال تقریباً بن گئے کہ محمد رسول اللہ جیندہ رہے ونجے تکیں ایک دا خلافت بھی صحیح نہیں بن سی۔ بن سی؟ یہ سوال تسا چکر ہے میری طرف تو جواب کھین کے میں نے دے دیا بے ادو دا ادو پھیرا سی جواب انجے تو انہوں الزام دیں کہ ابو بکر صدیق دے دشمن تے عمر دے اصل دشمن آپ ہی لے جائے یہ حیات النبی دے کل اصل کافر ہی نہیں وہ تو چٹے لڑے گا کافر ہے جو صدیق اکبر نو بکواس کیتا ہے اے منافق کافر ہے جڑا من کے وقت حضرت صدیق دی خلافت دیتے بٹا لا دشمن نہ اکسی اردو محمد نوا جو جیندہ پہ تو دعا جو اے خلیفہ جیندے دا خلیفہ کیا تو کئی سمجھ آئی ہے وہ صوفیہ وہ دروئی خدا یہ دھیان کریں۔ اچھا دوئی گل میں سچا ہاں ما کان اللہ لیعذبہم وَأَنْتَ فِيهِمْ۔ اللہ کریم قرآن پاک فرماندا ہے جے تو تھائیں جیندہ بھی ہوئے تو مینوں اے جڑدی نہیں جو مار کے نو کئی تکلیف چلے تیرے ہوندیاں عذاب چا دیواں مکے والیاں تے مدینے والیاں تے تو بھی جیندہ جاگدا ہوئے انت فیہم
جے تو بھی انت جیندا ہوے میرا پیغمبر تے ول اتھے میں حجاز تے عرب دے علاقے دے اندر عذاب چا دیواں ما کان اللہ اے میرے منہ تے نہیں ڈھکدی اے ہور یاریاں لے تک کرن ودے میں اللہ نو اے نہیں چھکدی جو تو بھی جیندا ہوے تے وت بھی عذاب دیواں اس مکے تے مدینے والےاں نو ایمان نال دس مکے چ عذاب آئن کے کوئی نہ بولو اے مہدی جھوٹے اٹھے اٹھن کے کوئی نہ بیت اللہ دے اتے بمب ڈھٹھن کے کوئی نہ پلر ڈھٹھن کے کوئی نہ کوڑے مہدیاں نے فائرنگ کر کے بیت اللہ دی بے حرمتی کیتی ہے کہ کوئی نہ اتے ٹیلی ویژن ٹی وی تے اتے وی سی آر چل دے پین کے کوئی نہ اتے زنا تے چوری ہوندی ہے کہ کوئی نہ او میاں اتے جڑا کچھ پیا ہوندا ہے یہ محمد کریم موجود اٹھائی رات جیندا تول اے عذاب کیویں آئے اس واسطے تیرے کافر ہون وچ بھی شک کوئی نہیں اردو پیغمبر نو جیندا ہی منے نہ تے اردو عذاب ہی منے کہ اس مادی والے چکر چ خود عبد الستار اٹھائی ہے مکے چ اس موقع اٹھائی ہے تے جو اندروں بھیڑا چاہ رہا ہے تو پیشاب کے بہانے تے ٹنڈری کے نکل گیا سجے پاسوں اے اپنی اکھی نال عذاب جھل کے آیا ہوا ہے وقت حیا نے ساندا جو آتا ہے محمد پاک جیندا بیٹھا ہے محمد دی زندگی چ اللہ فرماتا ہے مینوں خدا ہون دی قسم میں عذاب دشمن نوں نہیں دے کے راضی مشرک نوں نہیں عذاب دیندا اتنے مومناں تے عذاب آیا پیا ہے مسلماناں تے آیا پیا ہے او بے حیا با شرچ خواہی کن اللہ کریم دے پاک پیغمبر دا تقدس اتنا پورا منا کے پیش کر رہے ہیں تاکہ تیری زندگی دے بعد تیرے تے قیامت تیری خدا دی لعنت پوندی رہن او کوئی زندگی دا بالن بنا کے ون تاکہ تیری تربت کے مقام تے اللہ دی رحمت بارش برساندی رہے نہ پیغمبر دا لینا تو اردو کریں دا نقصان ہے پیغمبر کریم دی امت ما کان اللہ لیعذبہم پکا آیت اے آیت ما کان اللہ لیعذبہم وانت فیہم فی تو بچوں میں رہندا ہوئے جیندا جاگدا ہوئے میرا سونا پیغمبر تے میں انہاں مشرکاں نو عذاب دیواں میں نہیں کریندا جے تیرے جیندیاں ہویا بھی انہاں نو عذاب دیواں متا تینوں تانا چا کوئی دے جو تیری نحوست تو عذاب آ جائے میں مشرکاں تو عذاب ٹال لینا پر محمد تیری میں توہین برداشت نہیں کرے تیری شکایت نہ ہو پوے او جیون جوگا میرا محمد الرسول اللہ لامرو کا شالا حیاتی دا دھاگا لمبا ہوئی او میرا چر جگ توڑی جیویں محمد پاکا جے توڑی جیندا رہے ہو توڑی میں دشمناں نوں اپنی غضب تے لعنت دی پھٹکار نال نہیں مریندا متا کوئی تانا چا دے جو محمد دے وہابی جو ہویا اے میاں لا الہ الا دے چکر جو چلائی بجائے تا عذاب ساڈے تے پہ آندا ہے میں اپنے مشرکاں جڑے ہیں انہاں مشرکاں کو اپنے قہر کے عذاب نو ہٹا لیندا پر تے محمد کریم دی بے ادبی میں برداشت نہیں کرے سمجھ آتی پہ غور سنائی چا کیا تھے ہو جناب کیا کہیں آخ اللہ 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 دا پاک پیغمبر فرماتا ہے اودد ستا اودد ستا قبل یوم القیامہ او میرا امتیا قیامت دے قائم ہون تو پہلے 6 چیزاں تے یقین رکھ کتنیاں تے بولو 6 چیزاں تے یقین رکھ بخاری شریف وچ روایت ہے او میرا امتیا قیامت قائم ہون تو پہلے کتنیاں چیزاں تے یقین رکھ 6 چیزاں تے جے توڑی او پہلو حسن نہیں تا قیامت قائم یا رسول اللہ دسو کیڑیاں
کہ موت ہی پہلی چیز ہے یا جو میں دنیا دی زندگی تو مر ویس میری موت ہو سی کیوں میری زندگی دے اندر قیامت بولو اے بھلا حیا والے دی گل ہے بے حیا آکھ سکدا ہی نہیں جو پیغمبر بھی جیندا ہوئے تے اس سے زمین تے ول قیامت یا ونجے اللہ دا رسول فرماندا ہے او دو ستا او بندہ یہ 6 چیزاں پہلی چیز یا میرا دنیا تو مر ونجنا موت جے توڑی نہ سی او توڑی قیامت نہیں آونی ہن جے نبی نو زندہ مننا ہے تے ول تک قیامت نو دتی کھلن آندی کوئی نہیں تے جے کرا کہ نبی بھی دنیا تے جیندا پیا ہے مکے مدینے تے جیندا پیا ہے اسے روضے تے جیندا پیا ہے حضرت عائشہ صدیقہ دے حجرے تے جیندا پیا ہے تے بات بھی آکھے پیغمبر دی زندگی چ قیامت آونی ہے تے تیرے نال دا لعنتی اللہ دی مخلوق چ کوئی نعرہ تکبیر توحید و سنت پکا کے احد ستا چلو یہ لفظ پکا کے احد ستا آنکھ احد ستن قیامت تو پہلے 6 چیزاں ضرور ہونی جے توڑی اے ہو نہ ویسن او توڑی قیامت قائم ادو اللہ دا نبی فرماتا لا تقوم الساعة الا على اشرار الخلق جدا قیامت آونی ادن ایک بندہ بھی شریف دنیا تے زندہ کوئی نہیں ہونا ایک شریف ہی کوئی نہیں ہونا شرار الخلق سارے لچے تے سارے دلے سارے کمینے تے سارے بے ایمان سارے بدتے تے سارے کوٹھ تے سارے لوٹ تے سارے لنگے تے سارے بے غیرت سارے حرام خور سارے فرادی ایو جائے حسن ایک شریف ہی جیندہ نہیں ہونا اللہ دا رسول تو آتا ہے ایک شریف دے ہوندے ہی قیامت نہیں آندی اور نا مراد پلیتا کہ تو آتا ہے نبی دے جیندے ہوندے بھی قیامت آونی ہے اس تو بڑا کافر اللہ دی مخلوق چکا ہوں کئی سمجھ آتی پہلے تماشا نہ بنا مذہب نو سوال کرو دوتے کوئی آوے یہ تو خیر مولوی بھی نہیں یہ تو اونی ہے نا ولیتے ہو یا پیڑا پر انہاں دا کوئی مولوی لبھی میں دوہا فریقہ نو آکساں یہ سوال نوٹ کرتے کرو مولوی جے قیامت توری کوئی جواب چا دے وے میں اپنا مذہب چھوڑ دے سا سوال ہی پیدا نہیں ہونا اللہ کا رسول فرماندا ہے میری زندگی وچ قیامت نہیں قائم ہو سکتی تو آدھائم مدینے چ جیندا بھی ہے میرا محمد تے ول بھی منے نہ قیامت نبی دی گل مننا تے تیرے نال دا کافر دنیا چ کوئی کئی سمجھ آتی پئی نوٹ کر سوال نوٹ کر کیوں ان تو نیڑے نہیں آنا آخری چٹی گیا رہا کوئی آ گئے ہوں صحیح طرح کدو لوا جہے ہو سن پہ تو مت ہاں شک نہیں کہ پھر بھی تو دی گل سارے خدر دے سر تے آ گئی وہ جو آتا چٹی داڑی یہ چٹیاں داڑیاں دے دت چلے نہیں جانا پرا پرا بتا اللہ اللہ کھیل تو تماشا مت بنا مذہب نو مذہب نہ ہے یا اللہ دی رضا دا تے محمد دی راہ دل وچ اللہ دی رضا پیدا کر تے محمد دی سنت دی راہ پیدا کر اور سنائی چاہ کہ اکیلے بس سناواں کہ کون ہو وہ پر ستا پہ یہ پر لے دیں گے وہ ستا پہ قال النبي صلى الله عليه وسلم اذا اراد الله
رحمت امت قبض نبیہا وجعلہ لہا فرطا وفرطا زخرا. اللہ دے پاک باز محمد آکھو صلی اللہ تعالی علیہ وسلم فرمانے او میاں لوگو جڑی امت تے اللہ رحمت کرن دا ارادہ چا کرے. مسلم شریف کے صوفیاء پہلے میری گل سن وہ کھاندا پہ وہ داڑھی مون دی پتلی چ چوکا بیٹھا دیندا ہی جڑے بعد صوفی یہ ویکھن نا جڑے چھلے مچھے داڑھی مون بیٹھے تے وڈے سر نال پہ گل سن دے انہاں دی پتلی چوک دے کہ بیٹھا کرے کیا کرے گا. وہ شودا سوچیندا ہے بھائی یہ پتہ نہیں یہ بندہ ہے کہ کھوتے دا کھوتے ہے. میں قرآن کے حدیث میں سننا یہ میری رکھی میں بیٹھا انگلی تو نہیں ہے. وہ جی ابو طالب نبی کریم فرماوے پارچا کلوا ابو جہل دے سے مکھی چ ماریا کہ خیال کر مرنا آکڑ کے روز اللہ دے وہ کوا نہ کر. صوفی صاحب میں ادھر توجہ کر اسائی کہیں موقع صوفی سے دکھائیں مانی حال تو سارے اتنے اعتبار کوئی نہیں کرے گا. کوئی پوچھے کیوں اکیلا دی کالی دا ہے. حالانکہ اللہ جانتا ہے اپنی صفائی آپ پیش کرنا یہ شیطان دا اصل کام ہے. جڑا اپنے بارے چاہنا نا کہ میرے جہاں متقی تے عالم ہور کوئی نہیں تو میں اتنے اپڑ گیا جتھے جبریل نہیں اپڑیا تو میرے اتنے شاگرد اتنے یہ ساریاں صفتاں شیطان دیا ہیں. مسلمانہ دی یہ عادت کائی نہیں تے اللہ پاک قرآن تائیں فرمایا ہے بھاوے جیڑے نیک تے پاک بن ونجو اپنی پاکیزگی تے صفائی کدا ہی نہ بیان کریا ہے ورنہ جڑا اپنی پاکیزگی تے صفائی بیان کرے سی اصل بے ایمان ہوندا ہوگا. تے اے شیطان دی عادت کیا کہ انا خیر انا خیر اے آدم جڑا پیدا کیتا ہی تے وقت آکھیا ہے یہ سجدہ کر اے تو کوئی چنگا کی یہ کہیں کیا تھا ویک مناظر دا حال ہی ویک غلطیاں سدھیاں اور خدا دیا کٹڑ کھلو گیا ہے. اللہ اللہ انا خیر منہ میرے نال دا تو چنگا تینی مخلوق تے ہور ہے کوئی نہ میں ایڈا چنگا تے وقت ایڈا چنگا ہو کے تے اسے آدم نو سجدہ چا کرا میں چٹی گاڑی اللہ ہو کے تے ول مناظرہ چا کرا مولی یونس نال اجن تے 35 سال دا سارا وارکا ہے ہن اے کہ چھیرے نال چا کرا تے ول مینوں کون کوئی آکھے میں بوڈ مار ہن تھوڑی چٹی دھوپ تے کیتی کہار کرے وہ ابو جہل علی عادت بھتری آدن ہاں چاچا کے محمد سچا ہے. ما رأیت بعینی ہاتین مثل محمد وہ میرے کو بیت اللہ دے مالک خدا دی قسم وہ بھتیجا محمد دے نال دا میری اکھ ویکھا کوئی نہیں. وقت واقع لگے وہ کتلی ٹھہ تیرے اتے ول منے دا کیوں نہیں. اگو جواب دینا ہے میں جو ہوں 70-75 سال دا اے ہویا 40 سال دا جی آدھی دے پچھے لگ ونیا تا لوگ آسن لکھ لانا چاہیے سے چٹی کی تینو سارے چٹی آلے نا سمجھے کرو جو اندروں کھلو دے بولے دے ہاں یہ ودوا جی میں کاغڑیاں دی مچھ بھانپڑے پئی ودی ہوگی نہ کوئی آگے دا پتہ نہ پیچھے مارا ہے تو بھی اللہ اپنے رضا دے اپنے پیغمبر دی سنت دی راہ دے کوئی راضی رہے تو بھاوے ناراض رہے تو آپ راضی رہے. اللہ اللہ اذا اراد اللہ رحمت امت قبض نبیہا وجعلہ لہا فرطا.
اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ آخو صلی اللہ تعالی علیہ وسلم پہلو فرمانے امتی حاضی امت مرحومت، او لوگو میری جڑی امت ہے اے مرحوم امت ہے، اے او امت ہے جنہوں تے رحمت کرن دا ارادہ اللہ پاک کیتا ہویا ہے۔ صحابہ کرام پوچھا یا رسول اللہ اے کیویں تہاڈی امت تے رحمت دا ارادہ اللہ کیتا ہے؟ اللہ کریم دے پاک پیغمبر تھوڑی دی وضاحت نال اگا ول دسیا ہے، فرماندے نے اذا ارادہ رحمت امت قبض نبیہا وجعلہ لہا فرطا۔ اللہ دے پاک باز پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایویں گل ہے جیڑی امت تے اللہ پاک رحمت کرن دا ارادہ چا کرے اس امت دے نبی نو موت جلدی دے دیندا ہے، اس امت دے نبی نو موت جلدی دے دیندا ہے تے اس نبی نو آدا چل تو اگاں حوض کوثر تے، کتے چل؟ بہشت برین وچ حوض کوثر تے عرش معلا دے سائے تلے، او اگاں جویں کوئی لشکر آون والے دیاں جائی ون کے تیار کریندا ہے، انجے او پیغمبر اپنی امت آون والی دیاں جائی بہشت برین وچ ون تیار کریندا ہے کہ جڑی امت تے اللہ لعنت کرن دا ارادہ چا کرے، ہلاکت امت جڑی امت نو ہلاک کرن دا ارادہ چا کرے اس امت دے نبی نو موت جلدی نہیں دیندا بلکہ لمبی زندگی دیندا ہے جویں نوح علیہ السلام نو دتی، تے ول رحمت والی امت دے نبی نو موت دیندا ہے تے زحمت والی امت لعنت والی امت دے نبی نو موت نہیں دیندا، نبی نو جیندے رکھدا ہے تے امت نو عذاب دیندا ہے۔ نبی اپنی اکھی نال امت نو رگڑیندیاں ویکھ کے ول شکر ادا کریندا ہے۔ اس واسطے صحابہ کرام دھیان شکر اللہ محمد الرسول اللہ نو ساڈے کولوں پہلے موت دتی گئی کہ جیندے ہوندے تے شک پائے ونے اج پتہ نہیں اللہ اس امت تے بھی لعنت کرنا چاہندا ہے یا کہ گل ہے؟ محمد الرسول اللہ دی امت لاوارث ہو گئی ہے، اللہ دے پاک پیغمبر دنیا تو ٹر گئے، اللہ دے پاک پیغمبر دی زبان سچی ہو گئی کہ میری جڑی یہ امت ہے دے تے رحمت ہی رحمت ہونی ہے، تے جے ایو حال ہوئے اناندا جویں کھرکے کیتی کھلن تے ول رحمت تک کوئی سمجھ آ دی پئی جے تو آکھے جو جیندا بیٹھا ہے تا ول امت تا رحمت والی نہیں بندی وقت مننا پوسی اس امت نو اللہ تباہ کرنا چاہندا ہے تے نبی دی اکھیں ٹھارنا چاہندا ہے تے جے گل منے نبی دی تا ول مننا پوسی محمد پاک اس وقت دنیا تے زندہ کوئی نہیں، ایسا قربان جائیے مولانا خلیل احمد بیٹھوی حضرت مولانا رشید احمد گنگوئی سارے کو رحمت اللہ تعالی علیہ دیوبند سرخیل استاداں دے استاد شیخ المشائخ او فرماندے اگر حضرت شاہ فرزن اگر حضرت ایشاں فرزن دری دنیا زندہ موجود میں بودن جے کر فرض چا کرو اگر ہوندے بھی صحیح دنیا دے کئی حصے وچ محمد رسول اللہ یہ کتھائی جیندے ہی بیٹھے ہوندے بھاویں مکے تے بھاویں مدینے بھاویں عرب تے بھاویں عجم فرضن فرض کرو اگر تے فرض کیتا ونے جے کتھائی جیندے بھی ہوندے تے بن کے پوچھی گیا یا رسول اللہ اے جڑے میلاد پہ پڑھیندے اے جڑے آئی بائی شائی ٹائی کرن والے مارکا ودن اے جڑے ٹائی خور ٹائی ماسٹر بندے ودن اے جڑے تیرے محمد کریمہ تیرے نام دے اوتے حلوے تے ریوڑیاں تلونگڑیاں کڑا کے تے پھگڑی تے ٹاکی تے چنچل تے تورو رو رو پا ودن تے ڈاچیاں دے مہاراں گھت کے باندھن شبیاں بنا کے
پتے کریں دے آ گئے تاج والے اے پہ کریں دے تے گھنگرو پا کے پہ نچ دیں تے برد ہو کے آدھیں میں قربان جانی ہاں نہ پتہ لگتا ہے مرد دا پوترے نہ پتہ لگتا ہے کئی لانے اے جڑے سارے اے پوچھیا جاندا یا رسول اللہ تساں جو بیٹھے ہو اے دساؤ تو صحیح اے جائز کام کرنے کے کوئی نہ یقیناً حرام نے فرمودن اللہ دی قسم ہے کہ محمد کی ٹھائی جیندا ہوندا ون کے پوچھیے آ تاکہ نہ سارے کام حرام ہے پر افسوس ہے دنیا دے کہیں حصے وچ بھی محمد پاک جیندا کوئی رشید احمد گنگوہی تو پیو دا پیو ہے وہ من چلو خدا نال تا غیر ہوا تو ایران بھی کرو ہے خدا تے رسول نال تا غیر ہے تو اپنے پیو دی تو بات مان لا ہے جے نہ لکھے ہوئے ہوگے تو میں کاٹے دی وچ کٹھاؤن واسطے تیار ہاں اور ایک بھی نہیں 90 علماء دے دا ساتن وہ کمال ہے کہ احمد رضا خان جیا مشرقی دا سات کر گیا ہی تو اس تو یگا ٹپ دے وہ جناب کیا کہیں توجہ ہے ہاں اذا اراد اللہ رحمت ہو رکھا تھا ہائے ناراض کا نوبت ہی نہیں ہائے صوفی صاحب ہوں تو ہی توجہ کیتی بیٹھا شاباش جزاک اللہ توجہ کر ایک دو گلا اور سنا کے وقت میں جان چھوڑے نہ تیری چپ کر گئے بیٹھے یہی تھکے شاباش شاباش بھائی بالکل ٹھیک میں تھوڑی داد دینا اللہ کے پاک پیغمبر محمد الرسول اللہ کی عمر کتنی ہے کتنی ہے عمر ہائے 63 سال جیندے رہے انہیں کتنے سال 63 سال کہ جی اٹھے جیندے بیٹھے تو کتنے 100 سال ہو گئے 1500 سال انہیں نا کہ جیڑا آکھے نبی دی عمر 1500 سال ہے اجن کافر ہے کہ نہیں ہے تا 63 سال بن سی جے 63 سال دے بعد دفن ہون دے بعد ایک منٹی زندہ نہ مننے جے کر وقت بھی اسے جسم زندہ مننے تو 63 سال کی بن سی 63 سال دی زندگی پوری بن دی ہے پوری دی پوری تے جے کر آکھے وچ بھی زندہ ہے نا توجہ ہے توجہ ہے توجہ یہ پیغمبر جیندہ تا کچھ حصہ ہویا زمین دے اتے تے کچھ حصہ ہویا زمین دے تلے کچھ ہوئے مدینے حجرے دے اتے زمین دے اتے تے کچھ حجرے والی زمین دے تلے تو معلوم ہویا انہاں دا عقیدہ ہے جو اللہ دا نبی جڑا ہوندا ہے کچھ ہیٹھاں گزریندا ہے تے کچھ اتے گزریندا ہے تے اللہ دا حکم ہے کہ جڑا اللہ دا نبی ہوے ہمیشہ زمین دے اتے گزارے کیوں اگر تلے ون بہے تے کنا اللہ دی کتاب نہ بیان کرے بھاوے وہ نبی ہے بھاوے وہ ولی ہے بھاوے وہ چھوٹا ہے بھاوے بڑا ہے اللہ کی دشمنی قبول کریندا ہے اللہ دے پاک پیغمبر دے بارے ساڈا عقیدہ ہے کہ پیغمبر خدا دا زندہ رہا ہے تے باہر رہا ہے تے باہر رہا ہے تے بیان کریندا رہا ہے اے تے بے ایماناں دا عقیدہ ہے کہ جیندا ہی بیٹھو ہوے تے بیٹھا ہی ویکھو کیویں خیال ہے یہ جڑا تساں جو آدھے ہو جو آدھے نے شیعہ کہ یہ قرآن اصل کتنے سپارے کا ہاں بول وہ بولو بولو تو تھتا بول کتنے سال کا 40 سپارے کا اکھے کڈے کی آئی اکھے غار ہرمانے چ پیا فرمانے چ کون کیتی بیٹھا ہے اکھے حضرت امام مہدی کیتی بیٹھا ہے کیڈا بڑا ہے اکھے اٹھ دے پٹ جیڈا ٹھلا 70 گز کا لما بھائی صبح سویرے بندہ سائیکل تے چڑھے پیشی تھوڑی ہکا 70 ہی مکانے چ نہ آوے پڑھی وڑ دے اندر اچھا ہے سارا وہ بھی بیٹھا تے ول باہر کیوں نہیں نکلدا اکھے امر نہیں پیو کہ نہیں پیوندا اے امام ہے جڑا قرآن لکائی بیٹھا ہے تے اے خدا ہے جڑا اپنے قرآن نو عرش تو لا کے زمین تے لکائی بیٹھا ہے نہ خدا دا پتہ لگدا ہے نہ امام دا پتہ لگدا ہے اے تو انہی طرح کیتا جو نبی پاک کے جیندا ہی بیٹھا ہے باہر نکل کے واہ بھی نہیں کریندا نبی اللہ دا جیندا ہی بیٹھا ہے باہر نکل کے تے خدا دا قرآن نہیں سنیندا جھگڑیاں دے فیصلے نہیں کریندا اللہ دا نبی جیندا ہی بیٹھا اے عقیدہ مسلماناں دا نہیں اے بے ایمان منافق تے آکھ سکدا ہے کہ میاں
پیغمبر جیندا ہی بیٹھا ہے کہ فیصلے ہی اودے کولوں نہیں مانی کرویندا، اس تو وڈا ہور لعنتی جہان وچ کون ہو سی ہے؟ اللہ فرماتا ہے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہورا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا وقل رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين الا خسارا۔ او میرے پاک پیغمبر محمد الرسول اللہ اقم الصلاۃ، جماعت آپ کرائی کر، توجہ ہے بولو بتا بیٹھو اٹینشن آکر کتھی تو 5-4 منٹ میں ہونے چوک کروائی ہوں سمجھے تو نہیں بتا اقم الصلاۃ آنکھ اقم الصلاۃ، جماعت آپ کرائی کر، نماز آپ قائم کیتی کر۔ نماز قائم تاں ہوندی باقی شرطاں دے نال نماز نو جماعت نال ادا کیتا ونجے۔ اقم الصلاۃ، نماز قائم کر میرا پیغمبر، جڑے ویلے دوپہرا ویلے بھی یعنی پیشی ویلے بھی، جڑے ویلے سورج ڈھل ونجے تے شام ویلے بھی تے سورج صبح دوپہرا نہیں اور صبح سویرے ویلے بھی قرآن الفجر، صبح سویرے فجر دے وقت قرآن مجید بھی پڑھیا کر، قرآن دی تلاوت بھی کر، نماز با جماعت ہی پڑھی کر، آپ جماعت کرائی کر۔ اے میرے پاک پیغمبر ان قرآن الفجر کان مشہودا، صبح سویرے دی جماعت قرآن پڑھسے فرشتیاں دے ترنڈے آسے نہ آ کے سن وئی سے، اللہ پاک دی بہشت بھی نمچمر آوئی سی، تبختر چاوئی سی، اللہ دی رحمت بھی نظرت سرور چاوئی سی۔ اللہ دا فرماندا ہے اے میرے پیغمبر نماز با جماعت پڑھا تے خود محمد الرسول اللہ فرماندے جڑے ویلے اذان آندی مسجد وچ تے اس ویلے میں بھی آویں نا تے جڑے ویلے جماعت کھڑی ہوندی محمد الرسول اللہ فرماندے جڑے بندے بغیر عذر دے گھر وچ بیٹھے رہندے تے میاں مسجد وچ نہیں آندے، میرا دل لگدا ہے ایک امام ایتھے مصلی تے مقرر چا کراں تے لگا بنیا وا اورق علیہم بیوت، انہاں دے گھراں دی پچھو لائی دی ون کے بھالا کے سار دیواں، پر وتا تھا کہ میاں چھوٹے بچے بھی وچ نہ سڑ ونجن آندا تا قصور کوئی نہیں، ورنہ میں محمد دا دل لگا ہے جڑے جماعت نال نماز آ کے نہیں پڑھ دے اپنے گھراں دے وچ بیٹھ کے پڑھ لیندے، مسجد وچ نہیں آندے، انہاں دے گھراں دی پچھو لائی نو بھالا کے سار دیواں۔ ایمان نال دسو محمد الرسول اللہ نو اللہ فرماندا ہے نماز با جماعت تو قائم کر، محمد کریم فرماندے جماعت نال مسجد وچ نماز پڑھ تے آپ 1400 سال ہوندے پئے حجرے دے اندر ہی بیٹھے رہن تے مدینے والی مسجد تے اٹھی کے نماز نہ پڑھن۔ ایمان نال دس جڑا بندہ دا جیندے ہی بیٹھے تے بل بھی آدا مسجد نبوی جماعت نہیں کریں گے او کافر ہے کہ کوئی نہ کورے یہ سچ تے کوئی جڑا آتا ہے نبی کریم اس سے حجرے چ بیٹھا ہے، جڑے حجرے چ نکل کے مسیح نبوی چ آ کے جماعت کریندا ہوندا بیٹھا بھی اسے حجرے دے وچ۔ عائشہ صدیقہ والے حجرے چ زندہ بیٹھا ہے، جاگدے بیٹھے ہیں، اتھائی نماز کا پڑھ دین، اتھائی ذکر پہ کریں دین، اتھائی جماعت کرائی بیٹھے تے جڑی مسجد دا حکم اللہ کریم نے دیتا محمد الرسول اللہ نے فرمایا کہ جڑے بندے مسیح چ آ کے نماز با جماعت نہیں پڑھ دے اے جویں بیت اللہ اللہ دا مرکز ہے توحید دا، یہ مسجد نبوی میں محمد دی نبوت دا مرکز ہے، جڑے میرے مرکز مسجد وچ آ کے مسجد نماز با جماعت دا نہیں کریں گے میں محمد دا دل لاتا ہے بن کے او دے گھراں نو پچھو لائی نو ڈھا لا کے سار دیواں جے معصوم بچیاں دے سڑن دا خطرہ نہ ہوندا۔ اللہ دا پاک پیغمبر امت دے گھراں نو تا ڈھا لیندا ہے تے آپ کوئی سوال چا کرے جو دن قیامت دے اللہ فرماوے میرا پیغمبر امتیاں دے ویڑے تے سارن واسطے تیار ہو ویندا ہے
آپ 1400 سال تو نہیں 63 سال تو بعد آپ مسیت چھوڑ دیتی گئی, مسجد نبوی وچ آونا جاونا چھوڑ دیتا ہی, نماز با جماعت چھوڑی گئی. اور مسلمان اپنے اللہ کے نام تے دس محمد دا کوئی جواب بن سکتا ہے کہ کوئی نہ. اس واسطے سچی گل ہے کہ مرن دے بعد زندگی کوئی نہیں, مرن دے بعد سننا کوئی نہیں, مرن دے بعد آنا جانا کوئی نہیں, مرن دے بعد میاں کھانا پینا کوئی نہیں. اے جسم یہ طرح ساکن معطر محمد محمد محفوظ معلا مجلا مسلح مطلع تعالی اجلا اجبر تے اجگر تے امتن تے اکمل اللہ انوات انوات ازبات ابہات ازکات اتقات اکشا اولات آلات عرفات اما سارے کائنات چوں اعلیٰ درجے دا وجود پوری نظرت تے سرور نال محفوظ ہے. مگر سنن کو لو خالی ہے, پھیمن کو لو چا دے دے اور کھاون کو لو آ دے دے. کیوں؟ اگر دنیا دی زندگی اس جسم وچ موجود ہوندی ساری زندگی نہ کا کھاوے آ پر مسیت وچ نماز محمد قدائی نہ چھوڑے. کیا سمجھ آ گئی ہے؟ انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین. اللہ فرماتا ہے او حیا کرو بندہ, تنزیل یہ تو میں آپ اتاری ہوئی کتاب, کہیں چھوٹے وڈے نہیں اتاری ہوئی, میں آپ نازل کیتی ہوئی. افا بہذا الحدیث انتم مدنون. پیراں دیاں گلاں تاں رڑے تے چاڑ کے دسیندے ہو, او اپنے اکابرین دے قول کٹورے تاں چم چٹ کے دسیندے ہو. تے اسے میں دی حدیث قرآن پاک نال وٹ تانوں پا گیا حرام خورو تجعلون رزقکم انکم تکذبون. تویز بھی اسے دے بنا کے تے کھاندے ہو. او میاں چوں چوں دا مربع اسے دے نال بنایا ہویا ہے, منہ خورا ونی ڈھوراں تے ڈھانڈیاں نو اے تے تلو ٹپا کے کھلے بچیندے ہو. او میاں شبینیاں چ کھلے تڑ تڑ کر کے پڑھدے ہو. بھاوے کوئی کسی حالت وچ ہوے تے اٹھائی تانوں سپ لڑ ویندا ہے. جتھے آوے قرآن پاک دا حکم جویں دویاں کماں چ استعمال کریندے ہو, انہیں تانوں چاہیے کہ قرآن پاک نو اپنے دل دی بیماریاں دور کرن واسطے استعمال کیتا کرو. سمجھ آ دی بھائی؟ پوری کالونی میں مشرک رہتے ہوں تو پھر میں کیا کروں؟ مکالا معلوم ہو کے کر اس کالونی چ رائے نہیں. ہاں پوری کالونی چ مشرک رہتے تو میں کیا کرا؟ میں تینوں آخا کہ مشرقوں کے پکھے وہاں نہیں پائے اتنے. ہاں تو جے کر تو پوچھیا تو یہ پوچھیا نا بھائی میں نماز کنیے پڑھاں تو یہ کنیے کراں تو یہ کنیے او جیا میرا پتر وہ کلیاں پائے خنزیراں دے پیچھے نماز جائے. ہاں جتھے لکھیا تو باہر ریڑ کے چپا اس مسیت چ نہ پارو, مسیت ہے ہی نہیں ہوئے شرک دا اڈا. شرک دے اڈے چ نماز مسلمان دی نہیں چیندی. ہلوڑ کھلو کے پرسے اور اللہ پاک دے ویکھ سی کہ تو مجبور ہے, دعا تیرے نال دا ساتھی کوئی نہیں تو اللہ پاک تینوں پوری جماعت دا ثواب دے سی. آخر دعوانا الحمدللہ رب العالمین. ربنا آتنا فی الدنیا اقبال وبإيان وبإنعام على محمد وبحجة وبلجة وبنظمة وبمحنة على محمد وبرفعة وببركة وبعظمة وبنسبة على محمد